جاندی پئی ایں، کیوں؟ جانا سی شاپنگ کرن تے توں مینوں بٹھے لے آئی ایں۔ نی، میرا گھر والا ایتھے لگا ہویا کم تے۔ ہاں۔ جاندی تاں میں تیرے نال چلو پئی آں، کرایہ شرایہ تاں توں بھر لیسیں، لیکن میں مڑ وی اوہدے کولوں نا تھوڑا بالا خرچہ لے لواں۔ میرا وی شاید دل کر پوسی اوتھے کوئی چیز لاون واسطے۔ چلو۔ تے میں آکھیا چلو میں وی لے لیساں۔ تے توں ایہہ دس مینوں بھئی ایہہ جو پیر تیرا اتنے دیہاں دا خراب اے، کم از کم، کم از کم اینوں توں کوئی پٹی ملہم کروا۔ یار، ریسٹ نہیں ملدا، میں آرام نہیں کردی، کوئی نہ کوئی کمے لگی رہنی آں، تاں وی لت نوں کل میں ڈھٹھی آں تے ولاواں پے گیا، تاں پیر میرا ہن سجا پیا اے۔ شروع توں آپ ہی توں ولاواں ہی آئے۔ تے ولاویں پوندے ہی آندے۔ گل دساں؟ ہاں۔ تینوں پتہ ہے نا؟ کی؟ 5 سالاں چ میں کوئی ہور سہیلی بنائی ہے؟ کوئی نہ۔ کوئی نہ نا بنائی۔ میں نہیں بنائی۔ صرف توں ہی میری سہیلی ہے تے توں ہی رہنا۔ آئی سمجھ؟ ہاں۔ پکا؟ توں چینج ہو سکدی، میں نہیں۔ تے باقی چل۔ وعدہ کر۔ او میرا گھر والا جیہڑا نا، او سامنے۔ تے پہلے وعدہ کر سہیلی والا۔ میرا تے پکا وعدہ۔ میں تے تیرے مگر کجھ وی کر سکدی۔ چلا، او تے گھر لگا کھلا، او تے پتہ جیہڑا خرچہ لانے لے۔ چل ٹر۔ اللہ اکبر، تھک گئی ہاں میں۔ تیرے ول آئی ہاں، تیرے مگر آنا گناہ ہے؟ گناہ کوئی نہیں، توں دھپ وچ کیوں کھڑی؟ او نا میری دوست نی سمرن، ایہہ جاؤ آ بھوانے تیکر۔ اس مینوں آکھیا بھئی میرے نال آ، اس کوئی چیزاں لینیاں نیں توں کپڑے۔ روکیا کدی جاواں؟ اک تاں ایہہ دسنا، مینوں پتہ ہے توں کدی نہیں روکیا، تے دوآ تھوڑے جیہے پیسے تے دے جا۔ چلو کرایہ خرچہ تے میرے کول اپنا ہووے ہی تے نا، بھاویں او میرے نال وی ہے۔ جیہڑے میرے پیسے پئے، او سارے لگ گئے۔ ہن منشی آکھیا میں بہت پیسے۔ مطلب ہن تیرے کول کوئی نہیں؟ مطلب تیرے کول کوئی نہیں میرے واسطے؟ آرام نال۔ کیہڑی؟ کتنی دیر ہے یار، بڑی اک منٹ، اک منٹ۔ یعنی کہ جس ٹائم میں تیرے کول چیز منگدی ہاں کوئی، تیرے سر دی پے جاندی ہے۔ میں تے کدی وی نہیں کر سکدا۔ کی دیندا رہندا ہے مینوں؟ واجد، خدا دا نام ہے۔ دیندا ہے ہن پیسے یا نہ دے؟ اللہ، اے ہن 100 روپیہ میں لواں۔ اچھا، مطلب اوتھے کسے شے واسطے میرا دل کر پوے تے میں او کھا پی نہیں سکدی، ہے نا؟ او تینوں نال لئی جاندی، او تینوں جیہڑی شے کھوانی او کھوا لے۔ اے لے، اے کولے رکھ لا، سمجھ آئی؟ میں کوئی نوں لونا۔ گل تاں سن۔ کی ہے؟ نادیہ، دھپ بہوں ڈاڈھی چڑھدی پئی، میں کرایہ وی بھر دیساں تیرا، توں آ جا۔ او گل نہیں، ہور گل ہوندی پئی، توں ٹر اگاں، میں آندی پئی ہاں تیرے مگر۔ تے جاندی پئی، جلدی آ جا۔ عذاب تے چڑھی ہوئی ہاں۔ اگے تاں میں اوندے سامنے کوئی نہیں نا گل کیتی، او اس توں نہیں کیتی بھئی اوندے سامنے میں بڑی تیری عزت بنائی ہوئی ہے، پر توں عزت دے قابل کوئی نوں۔ اے 100 روپیے دا میں کی کراں؟ اک بندہ کرن والا۔ نہیں کی، تے ہک بندہ تے میں کی کراں؟ میں تے شروع توں ہی ماں باپ دے گھر وچ وی رہ کے لاڈ ہی کیتے ہیں۔ میرے کول تاں مکدی کوئی چیز نہ۔ 100 روپیے نال میں کی اپنا نک وڈھانا ہے؟ ہن جو میری سہیلی ہے، او میرے کول پچھسی بھئی گھر والے کتنا خرچہ دتا ہے، تے ہن میں کی آکھساں؟ کم اونوں ہے کہ تینوں؟ بھاویں اونوں وی ہے۔ تے مڑ توں اپنا کرایہ۔ اے میری جتی ویکھ، جتی میرے دا حال ویکھ۔ میرا دل آ کہ چلو تیرے کول پیسے لیساں، اپنی اک چپل پانی والی لئی آؤساں گھر واسطے۔ میرے کول تاں ہے ہی کوئی نہ، تیرے کول تاں مڑ ہے۔ تیرے کول تاں ہے ہی کوئی نہ۔ میں تاں نہیں نہ آکھیا بھئی نہ لاؤ جتیاں تے نہ پا کپڑے۔ او راہ دی میں پائی ودا عثمان دی، اس میں کھیڑے۔ چلو چنگا کیتی ودا، سر نہ کھا میرا۔ دماغ خراب تاں ہوئے بندے کیتا ہویا۔ میں آکھیا میرے نال شادی کر۔ جدوں بندہ شادی کردا ہے نا، تے رناں دیاں ہر ڈیمانڈاں ڈمونڈاں پوریاں کرنیاں پیندیاں۔ اچھا، کہ ہس کے وکھا تے۔ ہس کے وکھا۔ میرا پچھے دل میرا کوئی نہیں ہونا، ہاسا اک واری نکلوں۔ ہلا الا۔ کم اگا کر لا۔ ہائے، جیڈا کاوڑدی ہے نا، جس ہس پوندی کاوڑ لے۔ اوئے ہوئے، موٹی دستی ہاں۔ سر توں، سر جیہڑا نا گھمدا ہوندا ہے گرمی توں۔ میری بہن، ہاں۔ بہوں سوہنے سوٹ آنی، پر ہک سوٹ مینوں بڑا پسند آیا ہے۔ کیہڑا سوٹ؟ جیہڑا بلو کلر دا آ، اوندے اُتے کڑھائی کیڈی سوہنی نکلی ہے۔ 7000 دا سوٹ آئی، پر توں پسند کیتا ہا۔ چلو درزی نوں ہن دے چھڈے نی، اللہ کرسی، سیب دے۔ میں تے آکھیا پرسوں، پرسوں میرے ترے سوٹ میرے گھر ہونے چاہیدے۔ اس آکھیا ٹھیک ہو گیا۔ ویسے نا، پانی ہے ٹھڈا تیرے گھر؟ میری بہن، تینوں پتہ تے ہے بھئی ساڈے ول فریج کوئی نہیں۔ آہ سامنے موٹر چلدی پئی، اوندا بہوں ٹھڈا پانی آؤنا، اتھوں جا کے تینوں وی پیویندی آں تے میں وی پی لیساں۔ توں عادی ہوسیں انہاں موٹراں دے پانی دی، میں نہیں عادی۔ میں تیرے وچوں جا کے ٹھڈے پانی دی بوتل کڈھ کے پیساں سکون نال۔ تے پچھلے تیرے ماں پیو وی گھر تیری ایہو حالت آ، ایتھے وی تیری ایہو حالت ہے۔ تینوں کداہیں سکھ نہیں آونا، پر مر جائے اس نال۔ توں تاں میری سہیلی ہے، توں تاں ایہو جیہاں گلاں کم از کم نہ کر، مر جائے اس نالوں۔ آئے ہن توں پہلے قسم دتی آ مینوں۔ دوستی دی قسم آ۔ آ تے دوستی دی قسم آ، تے مڑ میں مر گئی ہاں، تے مڑ توں اپنا کوئی ہور ایہو جو کوئی ول بندے نال شادی کر، تیرے ماں پیو نوں ایہو بندہ نظر آیا جیہڑا اٹاں تھپدا ہے۔ سمران۔ او اٹاں تھپن والے دی کیہڑی دیہاڑی ہوندی ہے، بس آ روٹی چلدی ہے۔ میرے گھر والے نوں جیہڑا کم لبھے نا، اوہ کر لیندا ہے تے میرا وی بہوں خیال رکھدا ہے۔ بہرحال ہن کی کر سکدی ہاں میں، میری بہن؟ ویہندی پئی ہاں، چوتھے دا سوٹ منڈیا ہوئے۔ تیرے کول سوٹ نہیں وی، کوئی ہور سوٹ پا لاں۔ ترے چار سوٹ۔ اللہ، اس گل دا رپھڑ کڈھ، تیری مہربانی۔ تروپے انہاں لائے ہوئے نہیں۔ آویں میرے ول کپڑے لے جاویں، میرے کول کپڑے ڈھیر سارے پئے ہن۔ تینوں پتہ میں نت چینج کریندی ہاں۔ جیہڑا کوئی نہیں لوڑ مینوں تیرے کپڑیاں دی، اوہ شریکاں والی کیتی ہے نا۔ شریکاں والی گل نہیں کیتی میں۔ میں اونج آکھیا بھئی کپڑے لے لویں، تیرے کپڑے پھٹے ہوئے میں ویکھے ہن۔ بہناں والی کیتی ہے میں۔ اچھا ٹھیک ہے، ٹر پراں۔ بیٹھے اگر نکل جاندن، سارے نکل جاندن مینوں چھڈ کے۔ توں کدے گئی ہوئی؟ میں کدے جاواں؟ تے میں تے اتھے گھر آیا تھا، کوئی نہ بندہ۔ میں موٹر تے گئی ہاں، وہ تیرا قصور تو نہ آئی۔ ہلا، ای دماغ خراب ہویا کو تائی سراندی تے چڑھ کے بیٹھی ہوئی۔ ہلا، ادھر ہی آ جا، آ جا۔ ادھر آ جا۔ تیری آندیاں لڑیا کر، گال نہ پچھیا کر کوئی، ٹھیک ہے نا؟ ہلا دس۔ بندے دے ایڈے سر نوں پیڑ چڑھی ہوئی ہے، تینوں اپنی لڑائی تے ہن میں پیناڈول جیب وچ لے کے وداں۔ نہیں، گھر دے کم میں ہی کرینی آں نا۔ تیرے کپڑے میں ہی دھوئی لیانی آں نا۔ اگوں تو میں تیرے وی دھو لیساں، اپنے وی دھو لیساں، ٹھیک ہے؟ دماغ نہ خراب کر، ٹھیک ہے نا میرا؟ اچھا کھپ نہیں۔ نادیہ! ایہو لڑائی رکھ۔ نادیہ کوئی نوں گھر ودا، کینوں سدینا پیا؟ تو کدے گئی؟ کدے جاونا، سمرن نال گئی ہے کپڑے لون۔ اونوں آکھیا سی میں تیرے نال جانی، تینوں میں کپڑے لے دینی آں، بہوں سستے کرا کے لے دیساں۔ اے سنیہو ہے یا دلال ہے؟ مینوں کی پتا، اے تساں پرنا کے لیاندی تاں تہانوں پتا ہویا۔ اے ہن سزا پئی دیندی ہے۔ تے پرنا کے لے آندا تے انہاں نوں دین پئی دیندی سانوں۔ او شودا جا کے بٹھیاں تے کم کریندا، اے بازاراں چ لٹا لٹا کے اورا آ وڑدی ہے۔ اوئے اس کنجر نے وی میں کتنی واری آکھیا، اوئے کھلو را، اینوں حد اچ رکھو، آ دودھ اچ رکھ اینوں، اس اے ودھائی ہے۔ ہن سزا بھوگ کے اسی کی کریے؟ کیندے کیندے نال لڑیے؟ پرنا کے تاں تساں لیا دتی آ۔ اس نے تے کوئی نہیں آکھیا مینوں ایہو لے کے تے ہن اگاں تائیں بالاں بالاں دیاں گلاں کرنیاں، تے ہن پیراں تے کھلو گیا تے کجھ اونوں وی سمجھ آوے۔ او نہیں سمجھدی، اونوں سمجھدی۔ میں او نادیہ نال گل نہیں کر، میں گل کرنی تو اس میں چمبڑ جانا۔ توں کر کے ویکھ تے سہی، اونوں سمجھا۔ اونوں وڈے نکے دا کوئی نہیں، گل تاں میں کر لیساں۔ توں پنج کم کردا ہے بٹھیاں تے، اودے روپیے جوڑ کے رکھ۔ جویں سیاݨیاں عورتاں گھر بناندیاں، انج بنا، انج لٹا نہ سہیلیاں مگر۔ او تے ہے ہی لالچی آ، ٹر پمدی نال اوہدے وی۔ بنی بیٹھی، بنی بیٹھی تے وس گئے جھگے۔ میں اونوں ٹکرنا سہرے والے نوں۔ ہلا جا ٹکر، ادائیں بٹھے تے گیا ہویا۔ مینوں کی آ، نہ آ کے کھپن لگ جانا۔ اوئے اوئے، اج تے کوئی بندہ جانوں لبھدا ہی نہیں، میرے تو گھر نہیں وگدا۔ بھک تے ڈاڈھی۔ اوئے اوئے، بھک تے وی کھٹ گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈے ذمے جناب ہک کم لایا۔ جناب، اوہدے کناں تے گل میں گھت چھڈی ہوئی ہے۔ گل تو کناں تے گھت چھڈی ہے، پر اے امیدواری کا ہے کہ کم ہوسی یا نہ ہوسی؟ او میری سہیلی۔ بنا لو۔ او میری سہیلی۔ توں امید رکھ، کم تیرا ہو جاسی۔ اک گل ہور میں تینوں دساں۔ ہاں۔ خرچے ہوون تے چرچے ہوندے ہن۔ خرچہ کریسیں تے ہر شے تیرے کول۔ کوئی ٹینشن نہیں، کسے قسم دی کوئی مشکل نہیں۔ نہیں، لا کے رکھ لے اس نا۔ ہاں۔ اوہدے وی 5-7 ہزار روپیہ۔ کوئی رولا نہیں، توں گوندل بازار چوں لایا، جتھے اس ہتھ رہنا، ہاں۔ جتی، کپڑا، نو ٹینشن۔ ہاں، دوئی واری آپے تیرے نال پیندی ہوسی۔ چل ٹھیک ہے، کوئی مشکل نہیں کسے قسم دی۔ میں تینوں فون کریساں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک نہیں، میں گھر تائیں تے چھڈی آ، اللہ دا ناں ہے، میں بہت تھکی کھڑی ہاں۔ بہت۔ کوئی پتہ نہیں، موٹر سائیکل پنچر ہو گیا۔ دماغ خراب کر چھڈیا نیں۔ اتنا بولدے نیں سوانی بروت، اتنا بولدے نیں، اتنا دماغ خراب کردے نیں۔ اللہ معاف کرے۔ کتری کتری گل توں رس پئیں۔ اچھا، ہالے میں کتری کتری گل توں رسی ہاں۔ تے ہور کی؟ اے تیرے بھرجائی تے تیرا بھرا تھوڑے آن، پچھے توں وی میرے نال شروع ہو۔ میں تے کوئی نہیں لڑدا پیا، میں ایہو پیا آہنا بھئی انہاں کول کر وی لئی آ۔ انہاں اک واری کیتی ہوندی نا تے میں چپ رہواں۔ انہاں ہزار واری کیتی تے میں چپ کیتی اے۔ ہن میرے کولوں چپ نہیں ہوندی تے نہ میں کوئی چپ کرنی اے۔ توں میرا گھر والا ایں، اتنا تے توں میرے نال نہ بھڑکدا جتنے او بھڑک جاندے۔ اچھا خیر اے، وڈے نو تے مت دی گل کرے۔ کوئی نہیں مت، وڈے نو درختاں دیاں گلاں کردے آں، متاں شتاں توں نہیں کردے۔ گل تے میں کدی کاوڑیا تے؟ واجہ توں کاوڑدا نو میرے نال۔ ہور؟ میں اک تیرے گھر اچ تیرے نال گزارا کراں، اوکھے سوکھے ٹائم اچ تیرے نال کھلوتی ہوواں، اتوں میں تے تیرے گھر دیاں دیاں گلاں وی سناں۔ اے تاں فضول پئی خرچدی اے۔ میرے کول ہے کی، تیرے کول ہے کی جیہڑا مینوں دیندا اے تے میں خرچدی ہاں؟ او چیز ہے ای چج دی؟ تیرے کول 50 منگیوے نا تے توں 20 دیندا اے۔ تیرے کول 100 منگیوے، توں 50 دیندا اے۔ جتنے وی ہوندے نا، میں سارے دے دیندا۔ سارے بچے جیہڑے ودھے نا، میں سارے دیندے۔ اگے اس تاں سہیلی نوں کپڑے لے کے اپنے پلوں دتے ہن۔ اے تاں عیاشیاں کریندی اے، اے تاں جوڑدی ہی کاشا نہیں پئی گھر والے۔ میں تیرے نال لڑاں؟ واجہ ساڈ میرا صلح میں کرساں تیرے نال، پر اک شرط تے۔ ٹھیک ہے، میں تینوں گل، میں پتہ کیوں نہیں تیرے نال؟ مینوں ڈر لگا رہندا اے، نکے بچے کول راونا نہیں ہوندا۔ توں ہسپتال کوں لے کے دیندا، میلے توں، دوائیاں کوں، چودھری ماں پیو بڈھیاں لے کے دے۔ او آ نہ لائی۔ مینوں انج لگدا کہ میرا من پچھان کے جاونا۔ واجد، میں نہیں تو نہیں چھوڑنا۔ مینوں انج لگدا کہ میرے توں کھوہ لینا تینوں۔ میں ہاں تیرے نال لیتا۔ میں تیرے نال دو۔ واجد، توں نہ گھبرے نا۔ مینوں غربت ہی کوئی نہیں۔ نہ تیرے بنا اکو دے نہیں رہا۔ میں محنت میں جیہڑا کم میں کر، توں نہ پریشان ہو کر۔ میں چاہنا بھئی میں بھج جاواں کتے۔ او کپڑے تیرے۔ واجد، میری گل سن۔ او تے میں سیری رل جانا، ویسے نہیں آ رہی۔ پہلے میری گل سن لا۔ اک تاں توں کسے نہ کم دا بندہ ایں۔ دوئی گل ایہہ ہے کہ مینوں سمجھیا ہی نہیں توں، توں مینوں سمجھ ہی نہیں سکدا۔ صرف کی رو لیا، دھو لیا، اگلے نوں روا لیا، دھوا لیا، بس ٹھیک ہے، مڑ اتھے دی اتھے۔ تینوں میں اگے گل کیتی ہے، میں کدے ہی نہیں جاندی، لیکن فی الحال میری تیرے اگے ایہہ شرط ہے، اس شرط تے صلح تیرے نال کرساں، میری سہیلی لے کے دیوے مینوں کپڑے، میں او اوہدے کولوں لینے آ۔ سمجھ آئی؟ او مرد دی غیرت کدے گئی؟ جیہدی سوانی نوں کپڑے کوئی لے کے دیوے، بھاویں بھرا ہووے، بھاویں پیو ہووے، بھاویں سہیلی ہووے، بھاویں کوئی ہووے، او مرد غیرت مند ہوندا۔ تے میری او تے میری خودداری وی توڑوں ہے۔ واجد، او میری دوست ہے۔ کل اس مینوں بڑی بھیڑی گل ماری ہے۔ میری دوست ہو کے اس مینوں گل ماری ہے کہ توں دادے ہو کے تینوں میں ایہو سوٹ پیندی نوں ویہندی پئی ہاں۔ میرے لتھے ہوئے کپڑے آ کے چا لا تے او پا لا۔ ہائے، میں نا سردیاں دا پائی وداں بھئی ہو جانے۔ اچھا دس، میں ادوں نال گھر پہ چا لینا، توں کپڑے لینے تے لے لا تے اے۔ تینوں ادھار چاون دی کوئی ضرورت نہیں۔ توں اگے بڑا قرض اچ ڈبیا پیا تے مزید میں نہیں چاہندی کہ توں قرضے چائی جا، چائی جا، چائی جا تے کل نوں توں بالکل ہی بیکار ہو جا، کیونکہ بیکار تے توں اگے وی ہے۔ اچھا، ہن کیویں راضی؟ میں راضی ہو جاساں تیرے نال۔ جیہڑی گل تینوں میں کیتی ہے نا، اس توں مینوں منع نہ کریں۔ میں ایہہ کرنا ہے۔ میری گل۔ مڑ تیری میری صلح کدی ہو ہی نہیں سکدی۔ میں تینوں کپڑے چاہیدے نے، میں تینوں۔ میری سہیلی مینوں کپڑے آکھے، میں تینوں بازاروں نویں کپڑے لے کے دیتی ہاں، جتیاں لے کے دینی۔ تیری ذمہ واری تیری سہیلی دی نہیں۔ میں تیری ذمہ داری ہاں، پر توں اپنی ذمہ داری کدی نبھا نہیں سکدا۔ میں جانا ہے، ہن اوہدے نال جاؤں ہاں، مینوں روکیں نہ پیا، اس پچھے تیری میری صلح ہوسی، نہیں تاں نہیں ہو، ساری زندگی نہیں ہو سکدی۔ اچھا، گل سن، اس کول کپڑے لے لا، اونوں آکھ، ادھارے دے چا لے کے، میں مڑ ہن پیسے دے لئی۔ اچھا ٹھیک ہے، جا۔ ہن صحیح ہو۔ پہلے میں اوتھوں ہو کے آ لاں، فیر تیری میری رسائی۔ چاچا ککو، چاچا ککو۔ کی حال ہے چاچا؟ ٹھیک آ۔ چاچا، سمرن نام ہے، پہچانے؟ ہاں، پہچانے۔ ویسے گھر دی حالت ویکھ، کی حالت بنائی ہوئی توں وی اپنی وی۔ کی کراں پتر؟ اکلا مکلا پیا رہنا سارا دن۔ ہوٹل توں روٹی کھانا۔ جھاڑو دل کیتا تے مار چھڑیا، نہیں تے پیا رہ۔ اپنیاں تے تینوں پتہ ہے میرا وقت ایہو جیہا گزردا پیا، دھی دا تے کوئی سوچیا سہی۔ او اندھوندے جیہے بندے نوں دے چھڈیے، جیہڑا کجھ نہ لے لے دے سکدا ہے۔ پانی پینا ہے؟ نہیں میرا پیو، میں پانی کونی نہیں پینا۔ مساں 100، 200۔ نہ، نہ میرا پیو، میں کائی شے نہیں کھاونی۔ اے دسو۔ جیہڑے ساڈے آدھا وڑ کے، انہاں وی ساڈا کتھے کیتا ہے نا، انہاں ویکھ سوچ کے کیتا تے صحیح کیتا ہے۔ اگر ساڈے مقدر، میں وی تاں گزارا کر کے لیاندا نہیں۔ میری جیہڑی گھر دی آ، او وی بہت صبر والی آ۔ تے دھی دا کیہڑا قصور آ؟ دھی دا میں اپنے لو میری دھی ویکھ کے کیتا ہے۔ غریبی امیری رب دے واسطے، انسان دے واسطے چ ہوئے نا، تے او ایندے رشتے کرے ہی کوئی نہ۔ چھوہر او چنگا ہے، محنت مزدوری کرن والا ہے، بھکھ تے کدی نہیں سنا بال دتا۔ ہر شے کانوں ترسدی رہندی اے، وی آ شے میرے کول ہووے، آ شے میرے کول ہووے۔ اے نا، چپ کر کے نے گلا گھٹی ودی اے اپنے آپ دا۔ انج ودی ہوئی سی۔ کمی، سب توں وڈی کمی ہوندی اے روٹی دی۔ او اوندی پوری کریندا ہے۔ کپڑا جتی اونوں لے کے دے چ دیندا ہے۔ چلو کدی دیر سویر ہو جاندی ہے، میں وی وقت گزاریا ہے۔ چھڈ انہاں گلاں نوں۔ ہن تسی تھوڑے جیہے وڈے خاندان دے ہو، تہاڈا ماں پیو رہندا ہے، او تہانوں بھاویں روزانہ سوٹ چینج کراوے۔ او کیڑا بھٹھے تے کم کردا، چلو اس گھر وچ چلاونا، اوندا کپڑا جتی وی، آیا گیا پراہنا وی، اس مینج کرنا ہے نا۔ کرنا ہے، بالکل۔ ہلا، میں تیرے نال اک گل کرن آئی ہاں۔ او گلاں کر میری۔ گل اے کرنی کہ میری سہیلی دی ہے سالگرہ۔ اس آکھیا کہ نادیہ نوں لازمی نال لے کے آویں۔ تے نادیہ نوں میں نال لے کے جاونا تے اج پچھے نا کہ نادیہ کدے آ، تو آکھنا کہ میرے کول آ۔ تے میں توں بڈھے بندے کول ضرور جھوٹ بولاونا نے۔ ڈائریکٹ باجے نال جا کے گل کر لاکھاں۔ میرا پیو زردوندے آکھنا، نہ، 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 او نہیں، نادیہ تیرے نال نہ جاوے۔ نادیہ تیرے نال ٹرے، میرے دل نوں کجھ ہوندا ہے۔ اس میرے نال ٹرن نہیں دیونا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ آ منت والی گل ہے، سالگرہ ہے تے اسی جانا ہے تے آنا ہے، کونی اتنی سی 2-3 گھنٹے۔ چلو جی، میرے والے کول اس پچھیا نا، ہاں۔ تے میں آکھساں پئی میرے والی آئی آ، تے اس پچھیا پئی کدے، تے میں آکھساں پئی کدے کم گئی۔ کم نہیں، ہاں۔ تے آون دی کریا ہے۔ دل نہ گھتیا ہے۔ دل نہ۔ ہاں، کیونکہ اس وی تینوں پتہ ہے پچھوں کم دھندے تے نکلنا ہوندا ہے۔ ٹھیک ہے میری بی بی، جا۔ ٹھیک ہو گیا۔ میری یہ طبیعت خراب ہو۔ ہاں۔ واہ میرے اللہ۔ انہاں تئیں بکھے گھروں چا کے تے راہ تے بہا چ دینا ہے۔ باجی۔ ہاں۔ نادیہ کدھر گئی؟ نادیہ کدھر جاونا، پئی آہندی ہے میں ابے لے جاؤں ہاں۔ تو سمرن جیڑی اور لاون آئی، آئی اتھے توڑ۔ ہن فون کر کے پچھوں اے۔ ہیلو۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام چاچا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ہاں، بس گزارا مزارا ہویا جاندا۔ نادیہ آ گئی؟ ہاں، نادیہ آ گئی۔ اچھا، چلو ایہو پچھنا۔ ہاں، پریشان ہون دی کائی لوڑ، میں آپ سدوایا۔ چلو ٹھیک۔ ہاں، ٹھیک، اللہ۔ وگ گئی ہے، پہنچ گئی ہے پیو نے۔ گل سن میرا بھرا۔ خیر، نہ اس تے کوئی بہن ہے، نہ اس تے کوئی بھرا ہے۔ صحیح۔ او جانے اکو اک پیو ہے۔ اکو اک پیو ہے تے اتھے رہیا کرے نا تیرے کول۔ اکو اک پیو، تیری تاں کردی نہیں اتھے بہہ کے۔ جدوں ہوندی نت پیو کول وڑی ہوندی، جدوں ہوندی نت پیو کول وڑی ہوندی ہے۔ اچھا گل سن، او ہے بالاں والا ذہن۔ تے توں سیاݨی ہن، سمجھایا کر۔ او بالڑی کوئی نہیں میرا بھرا، توں بال ہے۔ او بڑی سیاݨی ہے۔ بڈھی کھوک گئی او۔ توں نوں اونوں جاندا۔ او کیہڑے کیہڑے رنگ کڈھ لیندی اے ایتھے؟ جے میں میرا بھرا سمجھاواں تے تیرا بھرا میرے گل پوندا، توں کیوں سمجھینی اونوں؟ اچھا ٹھیک ہے، کوئی نہ گل کریں، میں آپ گل سن میری، کدے جاویں، میریاں گلاں سن کے اٹھیں توں۔ جے کہندا نہیں ڈھلی ڈور ہووے نا، اونوں چھک کے رکھنا چاہیدا، جے ڈھل دے چھڈے نا، او مڑ گئی۔ نالے میری گل سن، آ کبوتر جیہڑا بلی نوں ویکھ کے اکھیں نوٹ جاندا نا، اونجے توں وی نوٹی کھلا، کوئی اکھیں کھولو، او کوئی اوندی ڈور چھکو، انج ڈھل نہ دیو سونوں۔ کاوڑ جاندی ہے، رولا کڈھ۔ کاوڑ جاندی ہے۔ توں سمجھا تے ہٹ کے توں شروع ہو گئی۔ میں کیویں سمجھائی اونوں؟ میں اونوں سمجھا کے اپنے گل پاونا۔ او تے بھئی ودھی ہوئی ہے زیادہ۔ توں اونوں ڈھل دتی کھڑا ہے۔ او جدے ایسے زبان نال سمجھیندی جیویں میں پئی سمجھیندی۔ اے حال ہے، میں تاں، توں نہیں سمجھنا، توں کملیاں راہنا ای۔ اس رن کسے دن تیرا نک وڈھا چھڈنا تے اودا پتہ لگنا ای۔ تینوں بہوں واسطے پیار آندا ہے۔ ایہہ نادیہ کیندے نال چڑھی جاندی ہے؟ تے نال ایہہ بندہ کون ہے؟ نہیں سمجھ آندی پئی۔ چلو کر لینے آں۔ جمعرات آئی نا، میں تینوں 2000 روپے وتاساں۔ میں بڑی مجبوری ہے، گھر دی دے کپڑے لینے۔ 4000؟ اچھا، 2000 توں دے، 2000 میں کتھوں ہور توں منگ لے جاواں۔ چلو ٹھیک۔ کی کردا پیا؟ آ ایتھے لکڑی آکھی آ جی، او چلو۔ تیری کدوں اکھیں کھلن نو؟ تے تینوں میں کیویں سمجھاواں؟ تینوں گھر دی دے پیار انھیاں کیتا ہویا ہے۔ ہن کیوں ہتھ دھو کے میرے مگر پے گیا میرے گھر تے، توں تے تیری سمانی؟ اچھا، اسی پے گئے آں۔ او اج او کسے مرد نال چڑھی ہوئی ہے سکوٹر تے، 125 تے۔ دماغ تیرا ٹھیک ہے؟ میں پاگل ہو گیا؟ کیوں نک وڈھاؤ؟ کیہو جی گل کردا؟ اس کیوں 125 کیتی؟ او چاچے ول گئی ہوئی ہے۔ تو بندہ وی ساڈا نہیں، نہ ساڈا برادری دا ہے۔ تے او تاں چاچے ول گئی ہوئی ہے۔ او تاں کہ میں اپنے پیو ول پئی جانا۔ میں ایویں بھونکدا پیا، تینوں سمجھ نہیں آندی پئی۔ اچھا، میں پچھ لینا۔ او کسے نوں آکھیا اس نے بھی اتھوں پسند۔ توں کی ہے میرا؟ بھرا نا؟ ہاں۔ تے میتھوں ایہہ گل برداشت ہوندی ہے؟ اچھا، ٹھہر، میں پتہ کردا، میں چاچے ول۔ نہ پریشان ہو کوئی۔ آ لکڑی لئی جانا۔ چھوہر نوں پتہ نہیں کدوں سمجھ آونی ہے۔ اس تاں ساڈے رکھدے مار چھڈے نو، بے غیرت نہ ہووے تاں۔ تینوں دس کے کوئی نہیں گئی؟ میں دس کے گئی اے، سمران دے نال گئی اے، تے کسے کم جاونا نے۔ آ نہیں گئی۔ تے تیرے ول تے کوئی نہ، توں تے آکھیا بھی میرے ول۔ تے میں تینوں دسیندا پیا کم گئی آ، سہیلی اپنی نال۔ موٹر سائیکل والا۔ کیڑا موٹر سائیکل والا؟ سمرن تے توں نال بیٹھے۔ او کوئی سمرن دے جانن والا ہا تے اونوں اسی آکھیا سانوں گھر تیکر لا تے توں اوہدے نال کیوں بہہ؟ اتنا کاوڑیا ہے نا میرے نال، بہوں کھپیا جا۔ اوئے دے بہہ کے گل کرو، کون پچھے کھلو۔ ایہدا کوئی کم ہے جو تیرے ول آئی اے؟ چلو اوہدے نال ہی وگ گئی۔ ایہدا کوئی کم آ کسے موٹر سائیکل والے نال؟ اچھا، کون آ جیندے نال گئی ہے بہہ کے؟ توں جے سمرن نال اتھوں گئی ہے تے کون آ؟ ابا توں چپ رکھ، اینوں کرن دے، بول، بول۔ او پریمی ڈھیر سارا کاوڑیا تے میرا دل ہے، میری گل۔ پریمی نال میرا نکاح نہیں، میرا نکاح تیرے نال ہے۔ ہن کاوڑ چڑھدی ہے، ہن توں غیر محرم نال بہہ جاویں موٹر سائیکل۔ اوندے نال میری سہیلی وی بیٹھی ہوئی آ، میں کوئی کلی نہ ہوں بیٹھی ہوئی۔ جے اگر ڈھیر ہی تکلیف۔ اچھا گل سن، گھر جانے آں، اوتھے جا کے گل کرتے ہیں۔ کیڑے گھر؟ میں تے نہیں جا سکدی تیرے نال، تے نہ ہی میں ہن کوئی جاونا ہے۔ کیوں؟ اچھا رے، تیرا سائیں ہے۔ ابا توں چپ رہو۔ اے اگے وی تیرے غلط فیصلے ہن، تیرے گھر وی غربت ویکھی، تے اتھے وی جا کے میرے نال اوہی حشر ہوندا پیا۔ میں اپنی آزاد زندگی چاہندی ہاں، بات ختم۔ میرا پتر۔ تے آزاد ہی ہے، میرے کول رہ کے وی آزاد، میں کدے تینوں جاون توں روکیا کدے؟ واجد، عزت تے شرم نال نا مینوں طلاق دے دے، میں تیرے نال نہیں رہ سکدی۔ او بے وقوف آ۔ فیر حیا کوئی نہیں، پیو دے سامنے طلاق وی منگدی اے۔ ابا، میں جو گل کردی پئی آں، میں صحیح کردی پئی آں۔ میں ہن ہور غربت نہیں کٹ سکدی۔ بس۔ اچھا، گل ہتھ نہ لا مینوں۔ گل سن، گل سن توں۔ پیو دے گھر وی تے غربت ویکھی اے۔ تے میرے گھر ویکھ لئی تاں۔ تے اللہ دیہہ وی چنگے لائے اسی۔ تیرے چنگیاں دیہاں نوں ویہندی رہواں تے تیرے نال گزارا کردی رہواں؟ پیو تاں میں تبدیل نہیں کر سکدی، گھر والا تے تبدیل کر سکدی آں نا۔ ٹھڈا ماراں تے تیرے ورگے کئی واجد باہر آ جاون، سمجھ آئی؟ تے تیری مہربانی اے، مینوں عزت نال طلاق دے دے۔ اگر توں مینوں عزت نال طلاق نہ دیسیں تے میں جا کے کچہریاں چوں لینی۔ اجے میں تینوں گل دساں، جیہڑیاں عورتاں جیہڑیاں نا مرد تبدیل کردیاں نا حالات تبدیل کرن واسطے، اوہ عورتاں نہیں ہوندیاں۔ ہمیشہ مرداں نال رل کے حالات تبدیل کرنا چاہیدے نیں۔ اوہ عورتاں ہوندیاں، اوہ عورت نوں ہوندی جیہڑی مرد تبدیل کرے۔ چلو۔ میں تینوں ہن لے وی نوں جانا۔ چل، نکل۔ تیرا پتر۔ ابا بس، چنگا ای۔ تیری مہربانی، چپ کر۔